جیڑا سرکار تو عالم دا سوالی ہوئے، جیڑا سرکار دو عالم دا سوالی ہوئے، جیڑا سرکار دو عالم دا سوالی ہوئے، جیڑا سرکار دو عالم دا سوالی ہوئے، ہاں جیڑا سرکار دو عالم دا سوالی پھر کیویں ہو سکے کہ چولی او دی خالی ہووے، کیویں ہو سکے کہ چولی او دی خالی ہووے، اے دعا منگو کہ مر جائے نبی دے ناتوں، اے دعا منگو کہ مر جائے نبی دے ناتوں، اے دعا منگو کہ مر جائے نبی دے ناتوں، موت تے یہ پر موت مثالی ہووے، جیڑا سرکار دو عالم دا سوالی